کی تھی سونے میں مٹی پاندہ رہا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آشماؤن والے بیکھے ہوں کہن لگی نیلی چھت والے ہوں انہاں بیٹیاں پیدا کیوں کرنا ہے کہن لگی میں سنے آئے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا بولے آ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نہیں میں نو بھائی نظر صاحب کہہ رہے کہ او واقعہ سنایو او واقعہ جڑا میں نو پاکستان دے ہر خطے چو روزانہ سنانا پہندہ ہے فرمائش اتنی آدھی ہے آج میرے عنوان دے مطابق بھی یہ مرض کر دے وہاں فضل کیے نبی پاک مدینہ دی گلی چے جا رہے تھے سونا جا نوجوان سامنے ہوا رہا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرج فرما دینے کوئی چہرے تے نقاب رکھ دا کہ کوئی عورت حسن وے کے علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرما دینے اتنا حسین کہ عورتاں دروازیاں پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں کہ کدو گلی جو گزرے تے ویکھ لے 700 افراد دے قبیلے دا سردار اپنے علاقے دا نمبردار چودری پھلان دے باغان دا مالک بہت بڑا ذمہ دار او کنہ تو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا میرے آقا نو سونا لگا تے رات نو نبی پاک نے سجدے جو دے واسطے دعا کی تھی اللہم ارزق السلام تحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخ چا ساڑا لی بنائی انہوں میری غلامی عطا کر میں نے جنت دوارس بنا دے رات نو دعا کی تھی صبح دائی قلبی روندے میرے نبی دے قدمہ چاہ گیا تے آکے ہاتھ جوڑ کے کہندہ جی منو او پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجئے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان میرے نبی سنایا تے دائی نے عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما پر گناہ یہ نے کتنے سونے تیرے رب نے منو معافی نہیں کرنا میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے حضور فرمایا دہیار ہن کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا حضور فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی ساڑھے معاشرے کئی ظالم اس طرح دینے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہوں نا تو کہندے نے بڑا افسوس ہوئے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالمات تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد چ کیتا اللہ فرماتا قیامت والے دن اے بچیاں اپنے باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیاں وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ پوچھن گیا بابا میں نے کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کی تھی انج اتھروہ دی کتار میرے نبی دی اکھاں وچ جو میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گر دن میرے آقا روئے تھے جبریل آکے عرض کی تھی سونیا تو نہ رو اللہ فرماتا انہوں کہتے پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی دہیا پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی سید العالمین عجب ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سناؤ عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے دور دراز کے ملک کئی سال واسطے تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جب میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوں دے جے کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن چھڑک مار دے بے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندہ خبردار میری بیٹی نو کو چھڑک نہ مارے ایک کسے دا کچھ نہیں کھان دی دا پیو اجے جوندہ ہے اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے بات جاندے نے عید دن بھی آ جانا تے انہیں مانیاں اپنی بھابیاں تو ڈر دیاں بھائیاں تو نہیں مانگ دیاں اے بڑے باپ تو کپڑے مانگ دیاں کیونکہ بیٹیاں نو پتا ہوندے بھائی انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے تیاں اج بھی پلے پھڑ لن پیو چھڑاندے ہی نہیں نوجوانوں
بیٹی جنہیں باپ اپنا جی دیکھے ہی نہیں انہوں ہو رہے کنے کو مان سن میرا بابا آئے گا تے میرے واسطے کپڑے لے کے آوے گا کھلونے لے کے آوے گا انہیں باپ جے دیکھیا تے نہیں پر دائی عقل بھی جدو پوچھے نا تو کون ہے تے بچی بڑے ناز نہ کہہ دی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہوں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نہ کیا بچی لے میری لتا نو جفا مار لے آؤ رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں نہ تینوں واجا مار دی رہی ہوں عرض کی تھی کملی والا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون لے کھولا مارے آؤ دل کی تھا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آئے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر میں دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آیا کھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مرینا یہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ وہ بیٹی راچ میرا منہ چم دی میں نو پیار کر دی نہ لے کن دی بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راما بیخ دی رہی آؤ نہ تینوں باجاں مار دی رہی آؤ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا آجا نویں کھلونے لے دے آجا بازار چلنے ہوں تینوں نویں جوڑے لے دے بابا آجا نون کے چلنے ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں پتہ نہیں انہیں کی سوچی آیا بے گا ہوں بابا آبے گا میں کھلونے لواں گی بابا آبے گا جوڑے لے کے آبے گا عرض کی تھی سونیا میں بول دائی نہیں جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے ماں دی قبر کھود رہے ہوں او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلان دیئے نہ لکھن دیئے بابا چھامے آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا آجا گھر چلنے بڑے سالان دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بول دائی نہیں اولادہ والے ہوں اج بھی ابھی رات ویلے باپ گرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیوان دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ جائے اج بھی دھیاں پیوان جب مار لیں دیاں نے عرض کی تھی کملی والے آ قبر تیار ہوئی بچی قریب آئی نانو قبر جدکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھی جوڑ لے کہن لگی بابا مرینا نہ تے تیریاں راما بیخ دی رہی آؤ بے بابا مرینا نہ تے تینوں باجاں مار دی رہی آؤ تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا وہ بابا بابا کر دی رہی میں نو رات نو آج لیٹیاں بھی ہو دیاں بابا بابا دیاں بازائیں ہو دیاں میری راتاں دی نیند مک گئی سونیا
میرے دینہ دا آرام ختم ہو گیا عرض کی تھی سونے نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی کہندی نہیں ماری نا تیری بیٹیاں ماور جا کر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آشماؤن بلے بیکھے کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں پیدا کیوں کرنا ہے کہن لگی میں سنے آئے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا بولے ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونے بچی دفن ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی دڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی ایک باری پھر سنا دائیا کل بھی دوسری باری سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے زارو کتار رو کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا جنہوں رب تین بیٹیاں دے ایک فرمایا جنہوں رب دو بہنہ دے یعنی جدے تے بہنہ تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میرے آقا فرمایا بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کر فرمایا قیامت نو جنت وچ محمد دے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیانو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی سچی دسو دیانو پھر میلاد مناونا چاہیے دا کہ نہیں ہر بیٹی نو میلاد منانا چاہیے دا یار ماما دی تے بولیاں لگ دیاں سن منڈی میں تے جے قدمہ تھلے جنت لے آکے رکھی تے اسے نبی نے رکھی نا تے پھر اس ماں نو میلاد مناونا چاہیے نا جے باپ جنت دا دروازہ بنے تے باپ دا چہرہ جنت دا دروازہ میرے نبی بنایا تے ہر باپ نو پھر میلاد مناونا چاہیے نا معاشرہ تے پس گیا سی انسانیت تے رو رہی سی تے کملی والے آئے تے بھرم رہ گئے جدو فضل بن کے میرا نبی آیا یہ فضل نہیں کملی والے دا کہ آج باپ دی کمر دوری ہو جاتی ہے کیوں آج جوان ویر اوور ٹائم لگاندے نے پوچھئے کیوں تے کہندے نے میری بہن جوان ہے تے میں اپنی بہن دی شادی کرنی ہے یہ صدقہ نہیں اس نبی دا ورنہ باپ تے نہ دیاں نو زندہ ہی دفن کر دے دے سن اس نبی نے آکے بیٹیاں دی عزت بچا لے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی اے فضل کملی والے دا اللہ فرما سونے میں تینوں بنا کے فضل بھیجاں گا تو جدرو لنگ دا جامے گا فضل کر دا جامے گا نوجوانوں نبی پاک دی امی جان حضرت آمینہ میں تو بس او گل سناما میرا نبی کیویں فضل بن کے آیا سرکار دی امی جان مدینے پیدا ہوئی تے حضور دے ابو جی مکے چ پیدا ہوئی مدینہ طیبہ حضرت آمینہ دا بچپن ہے تے ایک عورت آندی ہے جدا نام سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ عورت ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے اس عورت دے متعلق کتابہ جو لکھا جدو یہ پیدا ہوئی تھے دے باپ نے بھی غلام نو آکھا کہ میں ویکھنی نہیں انہوں دفن کر کے آ او غلام کہندا جدو میں دفن کرن لگا بچی نو قبر چ رکھیا تے مینوں ہاتھ پہ غیبی تو آواز ہی نہ ماری انہیں ارد گرد دیکھا کوئی انسان نظر ہی نہ آیا دوبارہ دفن کرن لگا پھر آواز ہی نہ ماری ارد گرد دیکھا کوئی نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز ہی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لما گے اس غلام نو خیال آیا بچی کو نصیباں والی ہے وہ غلام اس بچی نو گھر لے گیا نو پال کے جوان کیتا ہے بچی جوان ہو کے بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ عورت بنی نہ دیدہ قوتاں دی تے روحانی قوتاں دی بڑی لاڈلی سی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیاں جدو کدے مدینہ طیبہ آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلے ہو جاندے نے اے بچیاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیاں نوجوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں چ کھیل رہی ہیں اچانک شور اٹھیا سودا بنت زہرا آئی ہے
سارے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلو گئے سیدہ آمینہ بھی کتارے چ کھڑیاں ہو گئیاں جس ویلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ کہن لگی ہادی النذیر او تلد النذیر کہن لگی میرا علم آخد ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی یار جنہیں جوان ہو کہ میرے نبی دے آؤں دی خبر دینی سی میرے نبی نے اپنے آؤں تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا او نبی آ کے بیٹیاں نو کمیں دفن ہون دے اس نبی نے تے اپنے آؤں تو پہلے اپنی خبران دین والی نو دفن نہیں ہون دیتا تے دسیا کہ میں بیٹیاں نو دفن نہیں ہون دے مانگا ہن آ گیا خدا دا ماہی ادھر سیدہ آمینہ جوان ہویاں ادھر حضرت عبداللہ جوان ہوئے میں تو خالص تھوڑا جا ملا سنا دے نبی پاک دے دادا جی فرما دے مکعبے دا طواف کر کے ایک رات میں حتیم کعبہ چ لیٹ گیا ادھی راتوں رات ڈلی تے فرما دے میری اکھ لگی کہ سونا جب بابا میرے خواب وچ آیا تے بابا کہہ لگا جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ تے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی او دن بیٹی دا رشتہ طے کر کے آپ فرما دے میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نوجوانوں کسے دا رشتہ پنڈ دا چودری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے میرے نبی دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا آپ 70,000 نبیاں دا دادا ہے حضرت ابراہیم جد الانبیاء 70,000 نبیاں دا دادا حضور دے دادا جی سویرے اٹھے اپنے پتر عبداللہ نو لال لیا تے مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے مدینہ طیبہ آگے آکے نبی پاک دے نانا جی حضرت وہب بن عبد مناف دا دروازہ کھٹکایا نا نبی پاک دے نانا جی نے بڑی بغت کی تھی بڑی خدمت تبادو کی تھی عرب دے سردار آئے نے قریش دے سردار آئے نے اج کعبے دے متولی آئے نے نوجوانوں جڑ ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی فرمان لگے لجپالا کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا حضرت عبدالمطلب نو حضرت عبدالمناف کہن لگے تے وہب کہن لگے آمنہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی پاک دے دادا جی فرما دے نے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا لوگ کاروبار پوچھ دے نے کردار پوچھ دے نے برادری پوچھ دے نے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے حضور دے نانا جی کہنے لگے لجپالا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا